سالکین مصباح المقربین محب الفقراء والغرباء والمساکین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ معطر فرماؤ زبان درود نال۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین الشرفاء اطرتہ وآہل بیتہ خصوصا علی اخیہ ووصیہ ووزیرہ وحبیبہ وابن عمہ وخلیفاتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولید عظمت تے عقیدت بھری سونی بلند صلوات۔ الصلاة والسلام على سید الاولیاء امام الہدى امام المشارق والمغارب اسد اللہ الغالب غالب علی کل غالب غالب علی کل غالب علی ابن ابی طالب امیر المؤمنین نعرہ حیدری۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید والفرقان الحمید وہو اصدق الصادقین وقولہ الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى وقال رسول المعظم صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین۔ نبیاں دے سردار دی عظمت تے صلوات۔ سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے، سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے، دل دھڑکتا ہے تو ماتم کی صدا آتی ہے۔ ایک آل محمد دے بہت مشہور شاعر گزرے جنہاں دا نام ہے دئب الخزائی۔ اپنی زندگی شاعری کردے آن، اپنی زندگی محمد و آل محمد دا ذکر کردے آئیں۔ مخصوص دن زندگی دے گزارن تو بعد موت آ گئی، دنیا تو ٹر گئے۔ جنہاں دی اولاد چنگی ہوئے او دنیا تو ظاہراً ٹر جاندن، لیکن انہاں دے اعمال نامے بند نہیں ہوندے۔ دئب الخزائی دا پتر اپنے پیو دی فاتحہ پڑھدا رہندا ہے، پیو نوں یاد رکھدا ہے، قبر تے جاندا ہے۔ ایک دن دئب الخزائی دا پتر ستا ہے تے خواب وچ پیو ملا ہے، آدھا ہے میں خواب وچ ڈٹھا ہے تے میرے باپ دا چہرہ دنیا دی نسبت میں اگے تو زیادہ رونق بھریا تے باروب چہرہ نظر آیا ہے۔ میں آکھیا بابا محترم تسی دنیا دی نسبت زندگی ظاہری زندگی جیون دی نسبت قبر وچ جا کے پہلے تو زیادہ تہاڈا چہرہ خوش نظر آ رہا ہے۔ سنیا تے آئی جس نو موت آ جائے، موت بڑی سخت ہے تے موت تو بعد اتنی رونق چہرے تے۔ فرمایا سنیا تے بڑا کچھ ہوندا ہے دنیا تے،
لیکن او جو کچھ سنیا ہے مولوی دی زبانی او بھی حقیقت ہو سی، لیکن اونا واسطے جنہ دی معرفت علی اکھ زندگی بھر نہیں کھلی۔ پھر تسانو موت تو بعد رونق ایکی میں ملی ہے۔ فرمایا میں تے قبر اچ زندگی نالو مزہ زیادہ آ گیا ہے۔ او کی میں قبر اچ کیڑی چیز اچھی لگی ہے؟ فرمایا میری دنیا اتے زندگی روزمرہ جی میں گزر دی آئی، میرے دل اچ جو کچھ آئی میں جی میں اظہار کردہ آئی، جی میں جیندہ آئی تو میں جان دیں۔ ہون قبر دی زندگی انج پہ گزر دی ہے، سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے، دل دھڑکتا ہے تو ماتم کی صدا آتی ہے۔ قبر میں بولے ملک کیا تو اٹھاتا تھا علم، تیری میت سے بھی خوشبوئے وفا آتی ہے۔ جیڑے بندے زندگی اچھی گزار کے جاندین او قبر اچ تے ٹر جاندین، لیکن مردے پھر بھی نہیں۔ مر جاندین میرے مولا دے دشمن، مر جاندین میرے مولا دے دشمن، بھاویں جس زمانے دے ہومن۔ میں جیڑی وڈی آکھو سو چان نو تیار ہاں، بھاویں میری قسم دی وقت وقار کچھ نہ ہوئے، جیڑے حبدار میرے مولا علی لاجپال تے ان دی اولاد دے نے او ظاہرن بھاویں دنیا تو ٹر جاویں او شہید ہوندن، بھاویں ظاہرن تلوار نال ذبح نہ ہوویں شہید نہ ہوویں، تائیں اگر مصطفیٰ نبیاں دے سلطان دے فرمان پڑھیں، جیڑا محمد والے محمد دی محبت لے کے دنیا تو ٹر جائے وہ شہید ہوندا ہے۔ اے دنیا تے محمد والے محمد دی محبت دل وچ رکھنی، نماز پڑھنی تے دل وچ محبت محمد والے محمد دی رکھنی، ایسی ہی نماز قبول ہے۔ لیکن اجر رسالت جڑا قرآن اچ اللہ نے بازبان مصطفیٰ تحریر قرآن اچ اج بھی موجود ہے، اجر رسالت منگیا ہے۔ او اجر رسالت والی آیت ہر زندہ ضمیر انسان نو ہر وقت جھنجوڑ کے بالخصوص محرم دے وچ پوچھ دیئے بھئی توں اجر رسالت دے طور تے کی کام تے کی حرکت ادا کیتی ہے۔ اونا دوستاں بھائیاں بزرگانو خوش آمدید کہنیاں جیڑے بے شک ظاہری طور تے اپنا نام شیعہ یا سنی بنائی رکھن، اس پھوڑی تے آکے پاک رسول دے اجڑے وہڑے دا غم تے ارمان کرن آئے نے، اس دا اجر اساں کی دے سکدے ہاں تے کی دینا ہے۔ اس دا پتہ لگ سی جس وقت دنیا تو پردہ ہو جا سی کہ اگر کوئی دنیا دار بندہ، اگر کوئی ڈاکو تے فریبی انسانی دنیا تو ٹر جاوے آئی، اس دے والدین تے اس دے ورثاء دے کول جا کے افسوس ضرور کرنا ہے۔ بھاویں تیرا رشتہ دار یالا او دے نال رشتہ ہووے آئی، بھاویں ہمسایا ہووے آئی، واقف کار ہووے آئی، دوست ہووے آئی، کیا یہ سوال نہ ہو سی کہ توں دنیا دار بھاویں فریبی تے ڈاکو آئی اون دا افسوس کرنا ہے جس دا کلمہ پڑھے آئی اون دے پتر دا تین ایک باری زندگی چ احساس نہیں آیا؟ چلو ہر وقت نہیں بھی کم از کم محرم دے ایام وچ محمد دا بھرا گھر جے اجڑا ہے، وانج پھوڑی تے بہ جا، اور کچھ نہیں سلوات پڑھ سے ذاکر پڑھ سی، کسے ایک لفظ دی سمجھ بھی آ گئی ہے زندگی وچ او لفظ تے اگے نہ جاندا جس دا اج پتہ لگ گئی۔ اگر تین کچھ تھوڑی بھی سمجھ آئی تے کم از کم دل وچ اتنا تے ضرور سوچ سے، نہ بھی رو سکیوں نہ ماتم کر سکیوں، اتنا تے ضرور سوچ سکتے ہیں جو اے گھر انج اجڑن دے قابل نہ ہی جویں مسلمانہ اجاڑیا ہے۔ اگر تیرے دل وچ اتنی بھی تمیز تے فیصلہ فرق واضح ہو گیا، جو حسین بادشاہ محمد مصطفیٰ دا پتر آئی تے مارن آلا فاجر و فاسق آئی، ملعون مارن آلا قاتل تے ظالم آئی،
مظلوم تے ظالم دی پہچان کر لئی دعوے نال آکھداں تیری زندگی چ انقلاب آ جاسی اتنی دیر تک تو اپنا نام کچھ اور بنائی رکھسیں جتنی دیر تک تیری نظر تیری آنکھ معرفت والی نہیں کھلی ایک اے ہی درسگاہ ایک اے ہی واحد جائے جتھے بچیاں تو لے کے بزرگاں تک درس دتا جاندہ ہے حیا دا جتھے درس دتا جاندہ ہے معرفت دا جتھے درس دتا جاندہ ہے ہر اس انسان نو جڑا با ضمیر ہے یقیناً تسی قابل عزت تے قابل قدر ہو اس سردی دے وچ اپنے گرم بستر چھوڑ کے اپنے کاروبار دنیا دار روزگار دھندے تو بالکل فارغ تھی کہ آزاد تھی کہ آخر کار تساں فیصلہ کیتا ہے نا جو چلیے پھوڑی تے اس پھوڑی دے اتے آپ آہنا اس دا پتہ لگ سی مرن تو بعد اگر اسی روزانہ مزدوری کرنے ہاں ہر شام نو ہر ہفتے بعد یا ہر مہینے بعد اس دی پیمنٹ لب دیئے لیکن جڑا ہون کم کر رہے ہو اس دی پیمنٹ ظاہری زندگی تو بعد لبنی دعوے نالاکداں مزہ آیا سی جدوں اس دی تنخواہ لب سی کہ کیا بات ہے اگر اس دے وچ کچھ تھوڑا قسمت نال یا زیادہ خرچہ کچھ محنت کوئی کام بھی جس قدم نرے چل کے مجلس تک آیا ہے اس نو بھی نظر انداز نہیں کیتا جائے دا او لجپال ایڈے لجپال نے کہ میں کتاب وچ ایک واقعہ پڑھیا ہے کہ مدینے دے وچ ایک بد کردار عورت راندی آئی اس بد کردار عورت دا ایک ہمسایہ مومن آئی اس مومن نے اپنے گھر دوسرے مومنین نو دعوت دیتی جو ساڑھے گھر آوے ہے کسے اچھی محفل چبمان دے اچھی محفل بنے دی حدیث کتاب پڑھان دے مجلس پڑھان دے ذکر محمد و آل محمد دا کران دے تے اچھے لمحات گزر جاسن لکھ دن جو گھر سارے مومنین حاضر تھے نا کافی تعداد ہو گئی محفل دی شکل اختیار کر گئے ایک گھر دے مالک نے اپنے نوکر نو آکھیا جو کچھ تھوڑا جیا لنگر نیاز دا اہتمام کر نوکر نے چولہا گرم کیتا تے پتیلا چولہے تے رکھیا نیاز آڑا انہوں غور کیتی تے ذاکر نے مجلس پڑھنی شروع کیتی آئی اے بھی جا کے محفل وچ بہ گیا پھر اس ذکر نو سن دیاں اوتھو اٹھن تے دل نہیں کیتا یا یاد نہیں رہا کہ میں چولہے دی آگ بھی تیز تے گرم رکھنی ہے اے بد کردار ہمسائی عورت انہاں دے گھر آئی آ کے ڈٹھا تے چولہے چو آگ ٹھنڈی ہو گئی آئی اے سارے گھر والے تے مہمان مصروف آن تے اکٹھے ہو کے مجلس وچ بیٹھے آن اس بد کردار عورت آئی تے خود آگ لین دی خاطر لیکن چونکہ آگ ٹھنڈی ہو چکی آئی اس سوچیا جو میں اس چولہے چی آگ چا تیز کراں تے آپ بھی ایک چنگاڑی لے کے گھر ٹر جاساں اس چولہے وچ نیاز جیڑی اگے اہتمام تقریباً ہو چکی آئی صرف آگ ٹھنڈی آئی تھوڑی جی آگ جلائیس مطلب اپنا آئی کہ میں آگ لے کے گھر جانا ہے آگ تیز کیتیس جلائیس او آگ جلان دے آیاں دیاں اکھیں چوں ہنجوں آیاں اکھیں چوں پانی نکلے ہے بلکہ آکساں ہنجوں نہیں پھوکا مار دی رہی ہے تے اکھیں چوں پانی آیا ہے جدو مر گئی ہے قیامت تے دوزخ تے جنت دا فیصلہ پیا ہوندائی تے فرشتے اس دا کردار تے اس دا اعمال نامہ سامنے کر کے جہنم والے پاسے اس نو گھسیٹ کے لئی جان دے آن جو ہی جہنم دے قریب پہنچیے تے کہیں ہستی دی آواز آئی خبردار اس نو جہنم اچ نہ لے جاوے ہے روک گئے ان کہیں دی جرت تے مجال آئی جو آکھے جو ضرور لے جا سوں پوچھیا ضرور نے اس دا کیڑا کردار کیڑا عمل تے کیڑا کریکٹر ہے جس نے اس دے ساری زندگی دے برے اعمال تے لکیر مروا دیتی اس وقت واضح کیتا گیا جس وقت فلاں مومن دے گھر مجلس پہ ہوندی آئی تے سارے مومن مجلس وچ بیٹھے آن اس نے تھوڑی جی محنت تے کوشش کیتی آئی کہ لنگر والے پتیلے دے تھلے اگ بالی آس میری اماں لجپال میں حسین تے میری اماں لجپال رسول زادی آکھیا ہے میں نے اس دا اے عمل بھی بڑا پسند آیا ہے
ਵੰਜ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੁਸੈਨ, ਇਸ ਦੀ ਸ਼ਫਾਅਤ ਕਰ, ਇਸ ਨੂੰ ਜਹੰਨਮ ਵਾਲੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਤੋਂ ਛੁਡਵਾ ਕੇ